الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أن اشكر لي ولوالديك إلي المصير. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے بلند آواز پڑھ لو: الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد انتہائی عزیز القدر واجب القدر علماء کرام نعت خانان شری لسان بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر واجب القدر حاضرین و سامعین تمام احباب و السلام علیکم ورحمۃ اللہ. آج دی خصوصی محفل بسلسلہ اسال ثواب دے حوالے نال آپ احباب دے اس علاقہ گاؤں برکہ ڈیرہ محمد الیاس جٹ صاحب برکی روڈ لاہور کینٹ دے اندر انعقاد پذیر ہے. میں انتہائی شکر گزار آج دی اس محفل مقدسہ دے تمام بانیان دا بالخصوص عابد حسین جٹ صاحب اور جنہاں دی اما جان دے سال ثواب واسطے اہتمام کیتا گیا. عاشق رسول عاشق مدینہ جناب محترم چودھری محمد الیاس جٹ صاحب، ریاض جٹ صاحب، چودھری شوکت صاحب، چودھری خالد جٹ صاحب، چودھری اللہ رکھا صاحب اور دیگر تمام جٹ برادران نے اپنی اما جان دے سال ثواب واسطے ختم چہلم دا خوبصورت اور مرکزی اہتمام فرمایا. دعائے کہ اللہ تعالیٰ نبی پاک دی امی جان حضرت آمینہ رضی اللہ تعالیٰ عنہا دیاں بے شمار برکتاں دے عظمتاں دے صدقے بائی محمد الیاس جٹ صاحب دی اما جان دے درجات دی بلندی فرمائی. اللہ کریم قبر و منور فرما دے وے. تسی سارے تشریف لے کے آئی. اللہ تعالیٰ نبی پاک دے جوڑے پاکاں دا صدقہ سب دی آزانہ حاضری قبول و مستجاب فرمائی. بائی محمد تنویر صابری صاحب بلبل مدینہ آپ نے بینو چند دن قبل حکم نامہ بھیجیا اور آپ نے حکم فرمایا کہ توڑے استاذ محترم نال بڑی پیار کرنے والی ہیں ہستیاں اس گاؤں دے اندر تو تساں ضرور تھوڑا جا ٹائم نکالو تاکہ حوصلہ افزائی بھی ہو جائے سب دی اور بالخصوص دعا واسطے تسی ضرور تشریف لے کے آؤ. میں ادھر نو موڑ نہیں سکیا نہ نہیں کر سکیا. ایک تقریر میں 2-2:30 بجے شادرہ جا کے پھر کرنی ہے
تو میں حاضر ہو گیا، تسی بھی سارے آئے بیٹھے ہو، اللہ تعالیٰ سب دی حاضری قبول و مستجاب فرمائی۔ وقت تھوڑا ہے، میں زیادہ گلا کرنا چاہنا۔ قرآن کریم فرقان حمید میں آیت مبارکہ دا جز تلاوت کیتا ہے۔ اللہ نے فرمایا انشکر لی والی والدیک، اللہ نے فرمایا کہ اپنے رب دا بھی شکر ادا کرو تے اپنے والدین دا بھی شکریہ ادا کرو۔ اللہ نے پہلے اپنا ذکر فرمایا، پہلے رب دا شکر ادا کرو، فرمایا پھر والدین دا بھی شکریہ ادا کریا کرو۔ اللہ نے قرآن مجید فرقان حمید کے اندر جتھے جتھے والدین دا ذکر فرمایا، کم و بیش ہر مقام سے اللہ پہلے اپنی گل کی تھی، پھر ماپیاں بھی کی تھی۔ اللہ نے پہلے اپنا ذکر فرمایا، تذکرہ اپنا پہلے فرمایا، پھر ماں باپ دا نال ہی ذکر فرما دیتا۔ میرا جی کر دے کہ میں قرآن مجید فرقان حمید دیاں چند آیتاں تلاوت کرنا حصول برکت واسطے، تاکہ میں دسنا چاہنا کہ اللہ کریم نے والدین دا ذکر تے فرمایا، مگر اللہ نے پہلے اپنا ذکر تے پھر ماپیاں دا فرمایا۔ پڑھیے قرآن جے سارے بولو سبحان اللہ۔ میں بس بلا تمہید ہی اپنی گفتگو دا آغاز کر دیتے بھئی۔ یا اللہ جیڑا سب تو اچھا بولے سبحان اللہ، حاجیاں دے قافلے تیرے شہر بل ٹر پے نے، اسی سال انہوں حاج دی توفیق عطا فرما جیڑا اس محفل وچ بولے سبحان اللہ۔ تے یا اللہ اپنی امی نال اس سال عمرے دی انہوں سعادت بھی عطا فرما جیڑا ہاتھ چک کے بولے سبحان اللہ۔ تے یا اللہ انہوں خواب وچ کملی والے محبوب پاک دی دید نصیب فرما جیڑا زور لگا کے بولے سبحان اللہ۔ سنیے قرآن، اللہ نے والدین دا ذکر فرمایا، مگر اللہ نے ہر جگہ تے کم و بیش ہر جگہ تے اپنا پہلے ذکر پھر ماپیاں دا فرمایا۔ خالق کائنات نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ دوسری آیت پاک پروردگار نے ماپیاں دا ذکر فرمایا، فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ تیسری آیت پاک پروردگار نے ماپیاں دا ذکر فرمایا، فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ چوتھی آیت پاک پروردگار نے ماپیاں دا ذکر فرمایا، فرمایا انشکر لی وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ پروردگار نے جتھے جتھے ماپیاں دا ذکر فرمایا، اللہ نے تھے ہر جگہ سے اپنا ذکر پہلے فرمایا، اللہ نے اپنا ذکر کر کے پھر ماپیاں دا ذکر فرمایا۔ کدھرے فرمایا اللہ دا شکر ادا کرے آجے، کدھرے فرمایا رب دے شکر تو بعد اپنے ماپیاں دا بھی شکر ادا کرے آجے، کدھرے فرمایا عبادت رب دی کرے آجے، اپنے والدین تے احسان کرے آجے، حسن سلوک کرے آجے۔ نوجوانوں گاؤں نیمہ برکت رہن والے ہو، قرب و جوات ہونے والے ہو، پروردگار نے بار بار فرمایا اپنے ماپیاں دا خیال رکھو، اپنے ماپیاں دا شکر ادا کرو، اپنے ماپیاں دے احسان کرو، اپنے ماپیاں دے نال حسن سلوک کرو۔ فرمایا اپنے ماپیاں دے نال کریم بولی بولو، مٹھی بولی بولیا کرو۔ نوجوانوں اللہ نے فرمایا میرا شکر ادا کر دیو، اپنے ماں دا شکر ادا کریا کرو، اپنے ابو دا بھی شکر ادا کریا کرو۔ عرض کریے یا اللہ تیرا تے شکر ادا کریے، مگر جے ماں تے باپ دا شکر نہ ادا کریے، اللہ نے دسیا دنیا والے ہو میرا لکھ شکر ادا کرو، جے اپنی ماں دے نا فرمانو، جے اپنی ماں دے نا شکرے ہو، اللہ نے فرمایا میں اپنا شکر بھی قبول نہیں کراں گا۔ پروردگار نے فرمایا ماپیاں دا شکر ادا کرنا پینے۔ عرض کی تھی یا اللہ وجہ کی ہے، اللہ نے فرمایا پیدا میں ہی کیتا، رزق بھی میں ہی عطا کرنا۔ اللہ نے فرمایا پیدا بھی تو انو ماپیاں دے وسیلے دے نال کیتا۔ پروردگار نے دسیا دنیا والے ہو میں اوہی ربا جن نے اپنے نبی آدم نو بغیر ماپیاں دے پیدا کیتا۔ اللہ نے فرمایا میں اپنے نبی عیسیٰ نو بغیر باپ دے ماں دے جسم وچ پیدا کیتا۔ اللہ نے فرمایا میں قدرت رکھنا وا، میں انج بھی کر سکنا وا،
مگر جدو تیرا دنیا تے آن دا ویلا ہویا تینو تیری ماں تے باپ دے وسیلے دے نال دنیا تے لے کے آیا اللہ نے فرمایا تینو تیری ماں تے باپ دے وسیلے دے نال پیدا کیتا اللہ نے فرمایا پیدا تے رب نے کیتا رزق بھی اللہ عطا کر دے اللہ فرمایا واللہ خیر الرازقین اللہ ہن بولو سبحان اللہ اللہ فرمایا پیدا رب نے کیتا مگر تیری ماں تے تیرے ابو دے وسیلے دے نال تینوں دنیا تے بھیجے اللہ نے فرمایا واللہ خیر الرازقین خالق کائنات نے فرمایا رزق دین والا میں رب العالمین اللہ نے فرمایا میں اوہی رب جنہیں پچھلیاں امتوں نو منو سلوا عطا کیتا جنہیں پکے پکائے کھانے بنی اسرائیل ورگی بے وفا امت نو بھیجے اللہ نے فرمایا میں تانوں بھی دے سکنا میں پکے پکائے کھانے تانوں بھی دے سکنا مگر جے تو اپنی ماں دی گود وچ آ جائے تینوں تیری ماں دا دودھ پلا کے جوان کراؤ تینوں تیرے وڈیرے باپ دی کمائی کھلا کے جوان کراؤ اللہ نے دس دیتا پیدا رب نے کیتا ہے پیدا ماپیاں دے وسیلے نال کیتا ہے رزق رب نے بھیجیا ہے رزق ماپیاں دے وسیلے نال بھیجیا ہے اللہ فرماندا پھر تیرا کی جاندا ہے جتھے رب دا شکر ادا کرنا ہے نال ماپیاں دا بھی کری جا اللہ نے والدین ایسی نعمت عطا فرمائی انہاں دے وسیلے دے نال ہی اللہ کریم نے پیدا کیتا ہے انہاں دے وسیلے دے نال ہی رب نے رزق عطا کیتا ہے اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ نے ایتھے دسیا میرے نبی دیو غلاموں تے محمد دے امتیو اللہ فرمایا میں تانوں نہیں بار بار آکھیا کہ والدین حسن سلوک تے انہاں تے احسان کرو اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ اللہ نے فرمایا کہ میں بنی اسرائیل نو بھی پچھلیاں امتوں نو بھی پکا تے پینا وعدہ لیا کہ اے بنی اسرائیل والے ہو اے اولاد یعقوب والے ہو عبادت رب دی کریا جے توجہ ہے میرے وال اللہ پچھلیاں امتوں نے بھی فرمایا کہ عبادت رب دی کرنی ہے رب تو علاوہ کسی دی عبادت ہے اچھا بولو اللہ تو علاوہ کسی نو سجدہ نہیں کرنا اللہ فرمایا تانوں ہی نہیں پچھلیاں امتوں نے بھی فرمایا اللہ تو علاوہ کوئی بھی معبود نہیں ہے وبالوالدین احسانا اللہ دی عبادت تو بعد جڑا سب تو ضروری کام ہے اپنی ماں تے اپنے ابو تے احسان کرو تے حسن سلوک کرو ایک گل پچھلیاں امتاں دی ایک گل امت مصطفیٰ وچ انہاں لوگاں دی سنا کے ٹر چلے ہاں جنہاں نے اپنے ماں دا ادب کیتا تے اپنے ابو دا حیا کیتا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام رب نال گلاں کرن والا رب دا وجاہت والا اللہ دا لاڈلا نبی اچھا بولو سبحان اللہ اللہ دے نبی موسیٰ علیہ السلام پہاڑاں دا سفر فرما رہے ملک انطاکیہ تو ملک شام دا سفر ہے موسیٰ علیہ السلام سفر پہاڑاں دا فرما رہے تھے سفر کردیاں نبی موسیٰ تھک گئے اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے تھکاوٹ محسوس کی تھی اللہ دی بارگاہ چ دعا کی تھی عرض کی تھی یا اللہ میں تیرا نبی ہاں تے میں تھک گیا تے مینوں سواری عطا کروں سفر بڑا دراٹا ہے تے یا اللہ کو سواری عطا کرو میں تھک گیا ہوں اللہ دی قدرت دی آواز آئی کہ موسیٰ جے سواری لینی جے تھے او پہاڑی دے اولے چلے جاؤ اوتھے جا کے ویکھو اوتھے ایک میرا یار بیٹھا ہے ایک بابا بیٹھا ہے ایک اللہ والا بیٹھا ہے ایک درویش بیٹھا ہے او تانوں سواری دے دے گا اور تواڈی خدمت وچ سواری پیش کرے گا جاؤ اس بابے کول چلے جاؤ اللہ دے نبی موسیٰ فرماندے نے کہ میں ٹریا اس پہاڑی دے اولے جا کے دیکھیا کہ اوتھے ایک وڈیرا جہا بابا بیٹھا ہے ایک درویش اللہ والا بیٹھا ہے انہیں اکھیاں بند کیتیاں نے تے یاد الہی پیا کر دے
حضرت موسیٰ علیہ السلام بابے دے قریب جا کے فرماون لگے بابا جی السلام علیکم ورحمت اللہ. اس وڈیرے بابے نے اکھیاں کھول کے موسیٰ دی دید کی تے بابا اٹھ کے کھڑا ہو گیا تے بابا ہاتھ جوڑ کے کہنے لگا اے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام وعلیکم السلام. تے بابا کہنے لگا حضور تشریف رکھو بیٹھ جاؤ. اللہ دے نبی موسیٰ فرما دے میں بھی بیٹھ گیا تے میں بیٹھیا تے بابا بھی بیٹھ گیا. مگر بابے نے اکھیاں پھر بند کیتیاں تے بابا پھر یاد الہی چ مصروف ہو گیا. موسیٰ فرما دے میں بیٹھ دیا خیال آیا کہ میں بابے نو ملیا پہلی بارا انہیں میں ویکھیا پہلی بارے میں انہوں سلام آکھیا انہیں میں میرا نام لے کے جواب دیتا ہے. انہیں میں میرا نام لے کے جواب دیتا ہے. موسیٰ فرما دے کہ انہوں میرا نام کنے دسیا ہے. دل چ سوچ دینے کہ بابے نو میرا نام کنے دسیا ہے. اجے دل چ سوچیا کہ بابے نے میرا نام کنے دسیا تے بابا اکھیاں کھول کے کہنے لگا نبی اللہ اے کی پہ سوچ دے ہو منوں تہاڈا نام کنے دسیا تے بابا کہنے لگا نبی اللہ ویکھو نا جڑا اللہ تانوں ایڈی دور میرے کول بھیج سکدا ہے منوں بھی تے تہاڈا نام دس ہی سکدا ہے نا. بابے نے انہاں آکھیا تے انہیں پھر اکھیاں کیتیاں بند تے پھر یاد الہی چ مصروف ہو گیا. اللہ دے نبی موسیٰ فرما دے کہ میں سجے کھبے دکھن پہاڑ لیندے چڑھدے ویکھیا ایتھے پنڈ کوئی نہیں ایتھے بستی آبادی شہر کوئی نہیں ایتھے سواری کوئی نہیں بندہ مشر چودھری کوئی نہیں ڈیرہ ہی کوئی نہیں بیڑا ہی کوئی نہیں تے بابا سواری کتھوں لے آ کے دے گا. بابا سواری کتھوں لے آ کے دے گا. ماشاءاللہ انتہائی محترم ہستیاں تشریف لے کے آئیاں بیلیاں روڈ تو چودھری محمد کاشف صاحب تشریف لے کے آئی رائے محمد افضل صاحب دور والا تو گرامی قدر حضرات. موسیٰ فرماندے کہ سواری تے ہے ہی کوئی نہیں تے بابا سواری کتھوں دے گا. دل چ خیال آیا کہ بابا سواری دل چ سوچیا تے بابا کہنے لگا نبی اللہ کی پہ سوچ دے ہو کہ سواری کوئی نہیں تے میں کتھوں دواں گا تانوں سواری چاہیے ہے نا. موسیٰ فرما دے میں حیران ہاں کہ میں دل چ سوچنا انہوں کون دس جاتا ہے. نبی پاک نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ. نبی پاک نے فرمایا کہ مومن دی فراست تو ڈریا کرو تسی متھے دی اکھ نال ویکھدے ہو اور رب دے نور نال ویکھدے نے. مگر ایتھے معاملہ ہو رہے نا ایتھے بابا ولی ہے تے موسیٰ نبی نے ہر نبی دے سر تے عکس نبوت ہوندا ہے ہر ولی دے سر تے نبی دا فیض ہوندا ہے. فیض سارا نبی کولوں لے کے بیٹھا ہے مگر نبی دے دل وچ چھاتیاں پہ ماردا ہے. میرا جی کردا ہے بھائی خرم شہزاد صاحب اور بھائی تنویر صابری صاحب میرا جی کردا ہے ادا ترجمہ حضرت سخی سلطان بہو دے قلم تو سنا دیواں. چلیے بابیاں دے دربار تے بھائی تھوڑا جا آسرا کرو سبحان اللہ نکلے گی انشاءاللہ. پیر باہویں دا ترجمہ فرما دے رہے دل دریا اس سمندروں ڈونگے تے کون دلا دیا جانے ہو پچھئی بیڑے تے پچھئی جھیڑے تے پچھئی بنجے مہانے ہو 14 طبقے بھی دل دے اندر رب تمبو باغنے اتانے ہو جم جم جیوے او میرا مرے شدبا ہو او جڑا دل دی رمیز پچھانے ہو. نعرہ تکبیر اے بولو ذرا نعرہ رسالت پچھلے بھی بولو نعرہ حیدری. جم جم جیوے میرا مرشد باہو جڑا دل دی رمز پچھانے ہو. ادھر معاملہ ہو رہے ادھر بابا ولی ہے تے موسیٰ تے نبی نے تے نبی ہوندے نے
بس موسیٰ فرماندے نے کہ بابا یاد الہی تو فارغ ہویا تے بابا کہنے لگا نبی اللہ تسی سواری لین آئے سو تے سواری آ جائے سواری موسیٰ فرمان لگے سواری ہے تے کوئی نہیں سجے کھبے مگر جو تو بابے نے پوچھا جی سواری لے آواں تے موسیٰ فرمان لگے آ جائے میں تقریر کر کے ٹور چلے ہاں اس مرتبہ تہاڈی زیارت کرنے واسطے آیا جویں بھائی خرم صاحب فرما رہے سن کہ خطاب آخر تے ہوندا اصول بھی ہوئی ہے مگر تنویر صابری صاحب میرے دل دے بڑے قریب نے بھائی طارق مقبول صاحب میرے کو نہ نہیں ہوئی تو انشاءاللہ تقریر اگلی مرتبہ سناواں گے سائیاں نے مینوں جات سکھا کے بھیجیا ہے نہ میں آپ چپ کر کے بہنا تے نہ میں بہن دینا اج میں بس انجی سمجھو کہ تانوں ویکھن آیا اگلی مرتبہ آواں گے تے انشاءاللہ بلا کے جاواں گے مگر سننی ماپیاں دا پتر ایک بار اونچا بولے سبحان اللہ موسیٰ فرمان لگے جی سواری آئی جائے بابا کہنے لگا جی آ جائے فرمان لگے آ جائے توجہ مولا عبد الرحمن صفوری رحمت اللہ تعالیٰ علیہ نے دیکھیا کہ اس بابے نے آسمان والے دیکھیا تے اے ہواواں چ بدل دا ایک ٹکڑا جاڑیا بابے نے بدل دے ٹکڑے نو میرے وال تسی دیکھو بابے نے بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کیتا اللہ دے نبی موسیٰ فرماندے نے میں دیکھ کے حیران رہ گیا بابا اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جا بابا اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جا اللہ دے نبی موسیٰ فرماندے نے میں حیران رہ گیا اس بابے نے اشارہ کیتا بدل دا ٹکڑا زمین والا ٹر پیا تے زمین تے آ کے بدل دا ٹکڑا گھوڑے دی شکل بن گیا او بدل سواری دی شکل بن گیا اللہ دے نبی موسیٰ دے سامنے بابے نے ہاتھ جوڑ لے تے بابا کہنے لگا سونیا نبی اللہ بہ جاؤ سواری آ گئی جے موسیٰ فرماندے نے مینوں بہنا تے بھول گیا تے فرمان لگے بابا میں نبی ہاں تو تے ویلے دا ولی دس بابا انیاں شاناں کتھوں لے آئے دس بابا کنیاں کو تسبیحاں پڑھدا رہیا میں دس بابا کنے کو سجدے کر لے دس رب نو کیویں کیویں راضی کردا رہیا ہوئے اللہ دی کیویں کیویں عبادت کردا رہے بدلا دے ٹکڑے اشارے نال زمین تے بلائی جانے اس بابے نے ہاتھ جوڑ لے تے بابا کہنے لگا سونیا نہ میریاں نمازاں دا کمال جے نہ سجدیاں دا کمال جے نہ میریاں تسبیحاں دا کمال جے نہ میرے راتاں دے جگراتیاں دا کمال جے نہ میریاں نیکیاں دا کمال جے موسیٰ فرمان لگے دس بابا شانہ کتھوں لے کے آئے اشارے کر کے بدل زمین تے منگائی جا رہے تے بابا کہنے لگا سونیا کمال میرا کوئی نہیں بس جدو میں جوان ہویا میری بڑیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال ماں دی خدمت کردا رہیا میں 20 سال اپنی ماں دی خدمت کردا رہیا ہوں تے بابا کہنے لگا سونیا 20 سال اپنی ماں دی خدمت کردا رہیا ہوں تے رو کے کہنے لگا سونیا اے دنیا چلو چلی دا میلا ہے ایک دن میری بڑیری ماں دا آخری ویلا آ گیا میری ماں بڑی بیمار ہو گئی میری ماں نے جاندی واری مینوں آواز ماری تے میری ماں کہن لگی وے پترا آ جا وے پترا پردیسن ماں ٹر چلی ہے آ جا وے پترا جاندی واری ماں دے سینے دے نال لگ جاؤ عرض کیتی سونیا میری ماں نے مینوں جاندی واری آواز ماری تے ماں کہن لگی وے پترا ماں ٹر چلی آؤ نوجوانوں برکت رہن والے قرب و جواب تو امن والے ہو اے دعا کریا جے کسے دی ماں نہ مر جائے دعا کریا جے کسے دا باپ نہ ٹر جائے رب کعبہ دی قسم جنہ بچیاں دیا ماما نکے نکے بچے چھڑ کے مر جاندیاں نے او بچے اگر رومن تے انہوں نے چپ بھی کوئی نہیں کراندا آپ ہی رو کے بچے آپ ہی چپ کر جاندے نے انہوں نے تسلی دین والا کوئی نہیں ہوندا او بچے سارا دن بھی روندے رہندے نے کہ کوئی چپ نہ کراوے آپ ہی چپ کر جاندے نے میاں صاحب فرما دے نے ماما والے ماں بابا لے ماما دے کل سے فریاد
پر مویاں ماما والے رو رو یا پئی چپ کرے جا دے مویاں ماما والے رو رو پئی چپ کرے جان دے اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے بابا اپنے کہانی پہ سنا دائے تے بابا کہنے لگا سونے میری ماں دا آخری ویلا آ گیا تے میری ماں نے مینوں آواز ماری میری امی کہنے لگی وے پترا آ جا وے پترا تیری پردیسن ماں ٹر چلی ہے میرے سینے دے نال لگ جاؤ عرض کی تھی نبی اللہ میں دوڑ کے اپنی ماں دے سینے دے نال لگ گیا تے میری ماں نے مینوں جفا مارے آؤ تے رو کے میری ماں نے دعا لئی ہاتھ چک لے تے میری ماں کہنے لگی ربا میں اپنے پتر تے بڑی راضی یا اللہ میں اج ٹر چلی اج تو بعد میرے پتر نو ماما والی دعا کسے نہیں دینی اج تو بعد میرے پتر نے کسے نو ماں نہیں کہنا میرے پتر دا کسے نے پت کہہ کے متھا بھی نہیں چومنا تے ماں کہنے لگی ربا میں ٹر چلی میں آخری دعا کر چلی ماں کہنے لگی ربا میں اپنے پتر تے بڑی راضی ہوں میں دعا کرنی ہے میرے پتر تے تو بھی راضی ہو جا میں جو مانگدی رہی ہے میرا پتر مینوں دیندا رہیا میں جی میں کہندی رہی ہے میرا پتر یوں میں کردا رہیا اج ماں آخری دعا دے کے ٹر چلی ماں کہنے لگی ربا میری آخری دعا اے وے 20 سال میرا پتر میریاں ساریاں مندا رہیا ہے جدوں میں دنیا تو ٹر جاواں میرے پتر دیاں تو بھی مندا رہی میں دنیا تو ٹر جاواں میرے پتر دیاں تو بھی ساریاں مندا رہی تے بابا کہنے لگا نبی اللہ میری ماں نے مینوں جاندی واری دعا دتی کہ ربا میرے بعد میرے پتر دیاں ساریاں مندا رہی نوجوانو اس بابے دے بختاں تو صدقے جاواں جنوں جاندی واری ماں نے دعا انج دتی ربا میرے پتر دیاں ساریاں مندا رہی تے بابا کہنے لگا سونیا ماں نے مینوں جفا مارے آخری ہچکی میری ماں نو آئی میری ماں دی روح پرواز کر گئی سو کے کہنے لگا سونیا میری ماں مر گئی میاں صاحب فرما دینے باپ مرے باپ مرے تے سر ننگا ہوندا ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کوئی بھی نہ کر رکھوالی ماں ماں ہی ہوندی باپ دی بڑی شان ہے ماں دی اپنی شان ہے باپ نو اللہ نے اپنی عظمت عطا کی تھی ماں ٹر جائے نا پترا نو اڑیکن والا کوئی نہیں ہوندا جنہ دیاں ٹر گئیاں نے انہاں تے رونا ہی ہے نا جنہ دیاں ہے نے اج میریاں باتاں سن کے جا کے عمل کرنا اج ہی شروع کر دیو ایک بار ماں ٹر گئی بابا ٹر گیا تے پھر نکراں چ بیٹھ کے رونا ہی ہے کہ نہ جا کے مڑ واپس نہیں دیو نا بابا کہنے لگا سونیا جاندی بدی مینوں میری امی نے دعا دتی کہ یا اللہ میرے بعد میرے پتر دیاں ساریاں جائز حاجتاں تے دعاواں قبول کردا رہی دعا ماں نے دیتی تے ماں دی روح پرواز کر گئی بابا بھی روئی جا رہا موسیٰ علیہ السلام نے بابے دی کہانی سنی تے سواری لئی تے اللہ دے نبی موسیٰ علیہ السلام سفر شروع کیتا ایک دن کوہ طور تے اللہ نال گلاں باتاں کرنے واسطے حاضر ہوئے تے او بابا یاد آ گیا او جنہیں اشارہ کر کے تے بدل دا ٹکڑا زمین تے منگایا سی اللہ نال گلاں کرنا ہے تے بابا جنگلاں والا تے پہاڑاں والا یاد آ گیا تے موسیٰ علیہ السلام کہنے لگے یا اللہ میں نبیاں تے بابا تے نبی بھی نہیں ویلے دا ولی ہے
اس بابے نے انہیاں شانہ تو عطا کیتیاں نے کہ بابے نے زمین تے بیٹھ کے اشارہ کیتا تے بدل زمین تے آ کے گھوڑا بن گیا تے یا اللہ انہیاں شانہ عطا کیتیاں اللہ دی قدرت دی آواز ہے موسیٰ تسی تے اس گل تو حیران ہو کہ بابے نے ایک بدل دا ٹکڑا زمین تے منگوایا اللہ نے فرمایا موسیٰ جی او بابا زمین تے بیٹھ کے اے دعا کردہ نا کہ یا اللہ سارا آسمان زمین تے ہونے بھیج دے اللہ فرمایا موسیٰ میں دعا وہ بھی قبول کر لینی سی عرض کیتی یا اللہ اینا کرم کیوں پیا کرنا ہے اللہ فرمایا موسیٰ میں اس بابے وال نہیں پیا ویکھدا میں تے او دی ماں دی دعا وال پیا ویکھنا وا او جڑی جاندی والی او دی امی نے دعا کیتی یا اللہ میرے پتر دیاں دعاواں قبول کر دے رہی میں اس ماں دی دعا دی لاج پہ رکھنا تو گرامی قدر حضرات پتہ لگیا کہ پچھلیاں امتاں وچ بھی اللہ نے جنہوں مرتبے عطا کیتے پچھلیاں امتاں وچ بھی اللہ نے کسے تے زیادہ کرم فرمائے پچھے ماں دی دعائے پچھلیاں امتاں وچ بھی اللہ نے مرتبے تے مقام جنہوں عطا کیتے پچھے والدین دی دعائے پچھے ماپیاں دی دعائے جے اسی تسی چاہنے ہیں کہ اللہ کریم سانو بھی مزید مرتبے عطا کرے اللہ مزید برکتاں عطا فرمائے تو گرامی قدر حضرات مولا بہتا نہیں لگدا رات ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم کے سویا کرو صبح پھر اٹھ کے نماز فجر تو بعد ماں دے قدم تے ابو دے ہاتھ چومو تسی رات سو کے گزاری ساری رات دا اللہ ثواب عطا فرمائے گا پچھلیاں امتاں وچ بھی اللہ نے انہاں تے زیادہ کرم کیتے انہاں نو اللہ نے مرتبے تے ولایتاں عطا فرمائیاں جنہاں نو پچھے ماں تے باپ دی دعائے امت مصطفیٰ وچوں بھی تسی ولیاں دی سیرت پڑھ کے دیکھ لو حضرت غوث پاک رضی اللہ تعالی عنہ کو پوچھو بابا جی اتنے مرتبے کیویں عطا فرمائے رب نے آپ فرمان کے میری امی دا بھلائی ہوے جن نے فرمایا سی بیٹا مرنو مر جائیں مگر زندگی وچ کدے جھوٹ نہ بولی حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ نے پوچھو بابا جی یہ مرتبے تے مقام اللہ نے کیویں عطا فرمائے مرتبے تے مقام کیویں عطا فرمائے آپ فرمان گے کہ میری امی دا رب بھلا کرے جڑی میرے مصلی تھلے شکر دیاں پوڑیاں رکھ دی رہی ہے پوچھ حضرت سخی سلطان باہو کو لو بابا جی اتنے مرتبے تے مقام پوچھے پیرے باہو کو لو بابا جی اتنے مرتبے تے مقام کیویں عطا فرمائے آواز آوے گی میری ماں دا رب بھلا کرے جنہیں آکھے سے جاوے اللہ والے دی لڑ لگتے اللہ والے دی بارگاہ جا کے بیعت ہو کے آ گرامی قدر حضرات او ماما نے تربیت میں دی کی تھی او ماما سرگی تے تہجد پڑھ کے لسی رڑک دیاں نبی پاک دی ذات تے 1000 مرتبہ درود پڑھ دیاں سن نا او ٹر دیاں پھر دیاں قرآن پڑھ دیاں تے قرآن سن دیاں سن اللہ نے داتا علی حجویری ورگے پتر عطا کیتے اللہ نے حضرت بابا فرید الدین گنج شکر ورگے پتر عطا کیتے ماما اونجلیاں سن پتر اللہ نے ولی عطا کیتے میرا جی قدم پڑ جاواں عظمتاں کی سناواں مادیاں میں عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں کہ تار دندیاں نے دعاواں مادیاں ہے دعاواں مادیاں کہ تار دندیاں نے دعاواں عظمتاں کی سناواں مادیاں تار دندیاں نے دعاواں کدیاں بھائی باپ دی بھی دعا بھی ماں دی دعا دے وچ شامل سمجھو اج عنوان چکے ماں دی شان ہے کئی بابے کہندے نے پتر ماں دی تے بڑی شان ہے تے ابو دی شان نہیں ہے بھائی باپ دی شان تے پھر باپ دی شان ہے نا ماں دے قدماں دے نیچے ساڈی جنت ہے تے بابے دے کول ساڈی ماں دی جنت میں ایتھے عرض کر دینا عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں میں کدے بھی وڈیریاں نو تے
بزرگاں تے علماء نو نہیں آکھیا کہ تسی بھی ہاتھ چکیا کرو تو تسا بھی اونچا بولیا کرو، نا میری بات زیادہ تر نوجواناں دے نال ہوندی ہے۔ نوجوانوں اے نہ سمجھا جے ہورے چودھری الیاس جٹ صاحب دی امی دا ہی ختم ہے، یہ ایک پنڈ دی ماں دے ختم تے آیا، ماں ہی ہوندی تے ماں سارے پنڈ دی سانجھی ہوندی ہے۔ کو وڈیری مائی ٹردی ہوئے نا، کدی کسے اے نہیں آکھیا نام لے کے نہیں مخاطب کیتا، کدی کسے نے اے نہیں آکھیا کہ ہورے کون پئی جاندی، لوگ کہندے نے ماں پئی جاندی ہے۔ اے ماں جی ذرا رستہ تے دے آجے، آ ماں جی آؤ میں تو ہنو چھاڑا ماں، انسان دے لمحہ تے ماں جی دا لفظ ہوگا ہے نا، ماں ہی ہوندی ہے۔ آؤ سارے مل کے پڑھئے عظمتاں کی سناوا ماں دھیاں کہ تار دیاں نے دعاواں ماں دھیاں اور رو پئے پیارے محمد مصطفیٰ کہ یاد جد آیا وفاواں ماں دھیاں۔ شہر بخارا دے اندر نوجوان لڑکی دی شادی ہو گئی، ایک لڑکی دی شادی ہو گئی، کملی والے دی ایڈی دیوانی ماں ہے، سجدے چ رو کے کہندی یا اللہ مینوں پتر عطا کر دے، یا اللہ مینوں سونا جے نیک پتر عطا کرے، میں اپنے پتر دا نام تیرے نبی دے نام تو محمد رکھاں گی، میں تیرے یار دے نام دا نام ہی اپنے پتر دا نام رکھاں گی، میں اپنے پتر نو عالم بناواں گی، حافظ بھی بناواں گی، میرا پتر تیرے دین مدین دی خدمت کرے گا، میرا پتر لوگاں نو دین سمجھایا کرے گا۔ نوجوانوں اس لڑکی دی دعا رب نے قبول کر لئی، اللہ نے اس لڑکی نو پتر عطا کیتا، او لڑکی ماں بن گئی، پتر دا نام محمد رکھیا، نالے پتر نو پئی پال دیئے، نالے اس ماں دے دل دیاں صدرہ پیاں جوان دیاں نے، انہیں اپنے پتر دا نام محمد رکھیا، نالے سوچ دیئے جدوں بڑیا ہوئے گا پتر نو عالم بناواں گی، حافظ بھی بناواں گی، مگر اس دن ماں دا کلیجہ پھٹ گیا، جدوں یو دا پتر محمد ٹھڈا کھا کے گلی چ ڈگ پیا، ماں نے پتر نو چک کے گھر لے کے آئی، ماں نے پتر دیاں اکھیاں وال ویکھیا، پتر دیاں اکھیاں دا نور ہی کوئی نہیں، او دا پتر نبی نہ ہو گیا، اکھیاں ہی ختم ہو گئیاں، اس ماں نے سجدے تے سر رکھیا، رو کے کہن لگی ربا میں پتر انج دا تے نہیں سی منگیا، میں تے منگیا سی اپنے پتر نو عالم تے حافظ بناواں گی، مگر میرا پتر نبی نہ ہو گیا، یا اللہ میرے پتر دے اکھیاں ہی کوئی نہیں، ماں روندی روندی سو گئی، ماں دی اکھ لگ گئی، ایک سونا جا وڈیرا جا بابا خواب چ آیا، تے بابا کہن لگا بیٹی سورج چک لے، اللہ نے تیری دعا قبول کر لئی، بیٹی سر چک، اللہ نے تیری دعا قبول کر لئی، اس ماں نے سر چک کے ویکھیا، او دے پتر دی اکھیاں دا نور واپس آ گیا، او دا پتر پھر ٹھیک ہو گیا۔ نوجوان برکہ نیواں دے رہن والے قرب و جماعت ہوون والے ہو، اے اوہی بچہ ہے جنوں میرے نبی پاک دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے، اے اوہی بچہ ہے جنوں دنیا امام بخاری کہندی ہے۔ اوہی بچہ ہے جنہوں نبی پاک دے 6 لاکھ حدیث زبانی یاد ہو گئی، پتہ لگیا کہ ماں دی دعا ہوئے تے گئیاں اکھیاں بھی مڑ واپس آ جاندی ہیں، ماں پیاں دی دعا ہوئے تے چڑے پانی بھی لس جاندے نے، بے شمار باتاں نے میرے کول والدین دی عظمت دے حوالے نال، سیانے نے سانو سمجھا کے بھیجیا ہے پتر بہت ہی گلاں کی کرنیاں نے، 100 ہاتھ رسا بھی ہوئے تے سرے تے ہمیشہ گنڈ ہی ہوندی ہے۔ میری تقریر دی گنڈ اے سمجھو کہ اللہ تعالیٰ نے جنہوں اولاد عطا فرمائی، جنہوں اللہ نہ کرے نہیں بھی عطا فرمائی، اپنے ماں پیاں دا حیا کرے تاکہ کل نو وڈیرے ہو جانا ہے، ساڈی اولاد ساڈا حیا کرے، ساڈی اولاد ساڈے نال بھی فرما برداری کرے، جو بیجنا ہے اوہی کل نو وڈنا ہے۔ اللہ تعالیٰ جنہ دے والدین دنیا تو ٹر گئے نے، نبی پاک دے ماں پیاں دا صدقہ جوار رحمت دے اندر جگہ عطا فرمائی۔
اور اللہ تعالیٰ جنہ دے والدین حیات رکھے میں لب لمبیاں حیاتیاں صحتاں والیاں تندرستیاں عطا فرمائے۔ گرامی قدر حضرات بھائی تنویر صاحب فرما رہے ہیں کہ آخری 5 منٹ دے اندر حضرت داہیہ کلبی والا واقعہ میں تو انہوں پہلے ماں دی شان سنائی، آؤ آخری 5 منٹ دے اندر بیٹی دی شان سنا کے میں اجازت چاہواں۔ کون ہے دیوالی نبی پاک مدینہ طیبہ دی گلی چ جا رہے، توجہ ہے نا بھائی، نبی پاک مدینے دی گلی سے جا رہے تھے، ایک سونا جا نوجوان ٹریا جاوے، ایڈا سونا کہ ساڑھے سونے نو سونا لگ گیا۔ بس مکدی مکا جاواں میں کی تعارف ہودا سناواں جڑا نبی نو پسند آ جائے۔ کڈا کو سونا ہوے گا جڑا ساڑھے سونے نو سونا لگ گیا۔ نام داہیہ کلبی، مدینہ طیبہ دے قریب ایک پنڈ ہے تے اس گاؤں دے اندر داہیہ کلبی چودھری نے پھلاں دے باغات دے مالک نے، ڈیرے دار نے، چودھری نے، سبزیاں دے کھیتاں دے مالک نے۔ حسن اللہ نے بڑا عطا کیتا مگر ایمان دی دولت اجے عطا نہیں کیتی۔ نبی پاک نال ملاقات ہو گئی، حضور گھر تشریف لے کے آئے، ادھی رات ویلے نبی پاک نے دعا واسطے ہاتھ اٹھائے تے او چودھری یاد آ گیا۔ وہ جڑا صبح سرے راہ دیکھیا، نبی کریم نے اللہ دی بارگاہ چ عرض کیتی، یا اللہ ایڈا سونا بنایا تے حسن بھی بڑا عطا کیتا تے دنیا دے باغاں دے تے پیلیاں دے کھیتاں دا مالک بھی ہے، مگر یا اللہ دوزخ کتے جاوے گا؟ انہوں میرا غلام بنا، انہوں کلمے دی دولت عطا فرما، انہوں جنتی بنائیے، انہوں جنتی بنائیے، جنت جو بھیجیے، انہوں کلمے دی چاشنی عطا فرما۔ نبی کریم نے ادھی رات ویلے دعا کی تھی تے دعا تو قبول ہی ہونی سی نا جنہوں مانگی مصطفیٰ لوے۔ سیدھی جا کے داہیہ کلبی دے کلیجے تے نبی پاک دی دعا لگی تے داہیہ کلبی دن چڑھیا تے چودھری محمد مصطفیٰ دے بوئے وال ٹر پیا۔ نبی پاک نے دیکھا کہ ڈیرے دار آیا ہے، چودھری آیا ہے، اپنے علاقے دا سردار آیا ہے۔ نبی کریم نے اپنی کملی مبارک بچھا دیتی، اور چودھری نے داہیہ کلبی نے آ کے نا تے نبی کریم دی کملی اٹھا کے سینے نہ لگائی تے عرض کی تھی، یا رسول اللہ منو او پیغام سناؤ جڑا پیغام اللہ نے تہانوں دے کے بھیجے آئی۔ نبی کریم نے دعوت حق عطا فرمائی، حضور نے فرمایا لا الہ الا اللہ محمد رسول اللہ، فرمایا اللہ تو علاوہ کوئی بھی عبادت دے لائق نہیں ہے، اللہ ایکو یہ وحدہ لا شریک ہے، میں رب دا آخری نبی بن کے آیا ہوں۔ داہیہ کلبی کہنے لگے کملی والے میں اپنے پنڈ دا چودھریاں تے 700 افراد دا قبیلہ ہے، ساڑھے پنڈ جو 700 افراد بس دے رہے، مگر میں تے گناہ ہی بڑے کر بیٹھا ہوں، میں کی کلمہ پڑھنا ہے، کلمہ پڑھ بھی لما تے میں تے گناہگار ہی بڑا، تیرا رب میں معافی نہیں کرے گا۔ نبی نے فرمایا اوے چودھری داہیہ کلبی، حضور نے فرمایا میرا کلمہ پڑھ کے میرا غلام بن جاؤ، میرا تے میرے رب دا ایگریمنٹ ہو گئے، جڑا محمد دا ہو جائے رب انہوں کچھ نہیں آکھے گا، جڑا میرے بوئے تے آ جائے رب انہوں کچھ نہیں آکھے۔ داہیہ کلبی نے کلمہ پڑھیا تے عرض کی تھی، پھر بھی روئی جا رہے، حضور نے فرمایا رو نہ، کلمہ پڑھ لے ہی، عرض کی تھی سونیا میں پیا رو نہ کہ میں 700 افراد دے قبیلے دا سرداراں سے رواج بنایا ہے کہ تیاں دفن کرنی ہیں، پتر نہیں دفن کرنے، اپنے پنڈ دیاں 70 بچیاں میں زندہ ہی دفن کر کے آیا ہوں۔ کنیاں اچھا بولو، کہنے لگا میں اپنے پنڈ دیاں 70 تیاں نو زندہ ہی دفن کر بیٹھا ہوں، تے میرا قیامت دے دیاڑے کی بنے گا؟ نبی پاک رو پئے تے جبریل امین نے آکے عرض کی تھی، یا رسول اللہ اللہ کہندہ تسی نہ رو، انہوں کہو آئندہ گناہ نہ کرے، رب اے بھی سارے معاف کر دے گا۔ اونا دی بھی معافی مل گئی، مگر نبی پاک نے دیکھا پھر رو رہے، حضور نے فرمایا ہون کے رون دے، عرض کی تھی یا رسول اللہ لوگاں نے دفن کی تھیاں، اپنے گھر بچے دی پیدائش دا وقت آیا، مگر میں دوسرے ملک جانا سی، اپنے بیوی نو میں کہہ کے ٹر گیا کہ میرے بعد پتر ہویا تے پال لویں، بیٹی ہوئی تے تینوں پتہ میں لوگاں نے دفن کرن دا آدیاں، کسے غلام نو بھیجی میری بھی بیٹی دفن کر کے آ جائے گا، تھی نہیں پالنی پتر پالنا ہے۔ اپنی بیوی نو کہہ کے میں چلا گیا، کئی سالاں بعد میں واپس آ کے اپنا دروازہ کھڑکایا، میں بوا کھڑکایا تے سونیا ایک نکی جی سونی جی بچی نے میرے گھر دا دروازہ کھولیا، تے بچی میرے وال دیکھ کے کہنے لگی تو کون ہے؟ تو کتھوں آیا؟ کون ہے تو؟ ہن تیاں والے بھی بابے بیٹھے نے، نوجواناں نو بھی اللہ نے بیٹیاں تھا فرمائیاں نے، جواناں نو انہاں تیاں نو پیواں تے کنے کو مان ہوندے نے تانوں بہتر ہی پتہ ہے۔ بیٹی نو اپنے پیو تے ہورے کنا کو مان سی، میں بچی نو پوچھا تو کون ہے تے دروازے چ کھڑی تے کہنے لگی تینوں نہیں پتہ میں اپنے ابو دی تیاں، تینوں نہیں پتہ میں اپنے ابو دے شہزادیاں، میں داہیہ کلبی دی بیٹیاں، میں چودھری دی بیٹیاں تے میں اس گھر والے مالک دی تیاں۔
عرض کی یا رسول اللہ میری بچی نے اینا آکھیا کہ میں گھر دے مالک دی بیٹیاں تے میرے لباں چوں نکل گیا جے تو گھر دے مالک دی تیاں تے اس گھر دا مالک تے میں ہاں میں پنڈ دا سردار ہاں میں تے بڑے سالاں بعد اپنے بوئے تے واپس آیا عرض کی تھی کملی والے میں اینا آکھیا بچی نے میری لتاں نو جفا ہی مار لیا تے میری بیٹی کہنے لگی بابا اندر آ جا بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ہی ویکھدی رہی ہوں بابا اندر آ جا میں تے تیرا انتظار کردی رہی ہوں عرض کی تھی کملی والے میں بچی نو دھکا مار کے سٹ دتا او دی ماں نو پوچھیا اے بچی کونی او دی ماں کہنے لگی دایا تیری بیٹی ہے دایا اپنی ماں دی جان تیرا ہی خون ہے عرض کی تھی کملی والے میں بچی والے مڑ کے ویکھے آؤ اس بچی دی صورت بھی میری صورت دے نال مل رہی سی بچی ہے بھی بڑی پیاری مینوں خیال آیا بیٹی نو سینے دے نال لگا کے پیار کر لواؤ دو گھڑیاں بیٹی نو سینے لگا کے ٹھنڈ پا لواؤ مگر خیال آیا نا لوگاں دیاں بیٹیاں نو دفن کردا رہیا میں اج اپنی بیٹی نو سینے دے نال لگایا پنڈ والیاں نے گلاں کرنیاں نے ساڈیاں دفن کر کے اپنی بیٹی نو زندہ ہی رکھیا ہے عرض کی تھی کملی والے آؤ میں اپنی بیوی نو آکھے نو جلدی کر تیار کر دے میں نو زندہ ہی دفن کریا ماں لوگ مینوں بیٹی دا باپ نہ آکھن لوگ مینوں دھی دا پیو نہ آکھن عرض کی تھی کملی والے آ میری بیوی نے میرے قدم پکڑ لے رو کے کہنے لگی دایا مینوں ماری نا دو کے کہنے لگی دایا میری بیٹی نو ماری نا اے تیری اولاد میرا سکون تے میری اکھیاں دا چین اینو نہ ماری نہیں تے میں بھی مر جاواں گی عرض کی تھی کملی والے مینوں ترس نہ آیا میں اپنی بیٹی نو بازو تو پکڑ کے جنگل والے ٹر پیا کہ جلدی جلدی بیٹی نو جنگل وچ دفن کرے آواں او بچی نو کوئی پتہ نہیں میرا باپ میری قبر بناون جا رہا بچی راہ وچ مٹھیاں مٹھیاں گلاں کر دی بچی کہندی ہے بابا کتھے ٹر گیا سا میں تے انتظار کر دی رہی ہوں بچی کہنے لگی بابا بڑے سالاں بعد آیا میں جدوں باپ گھر آوندے نے اپنی بیٹیاں واسطے کچھ نہ کچھ لے کے آوندے نے اپنی دھیاں تے پتراں واسطے جوڑے تے کھلونے لے کے آوندے نے بابا دس میرے جوڑے کتھے نہیں دس بابا میرے کھلونے کتھے نہیں بابا مینوں کوئی بھی میرے نان کے نہیں لے کے جاندا بابا مینوں بازار بھی لے کے جانا ہی بابا مینوں نان کے بھی لے کے جانا ہی عرض کی تھی کملی والے مینوں ترس نہ آیا بچی کدی میرا منہ چوم دی ہے کدی بچی پیار کر دی ہے میں بچی نو لے کے جنگل چ پہنچ گیا بچی نو دھوپے بٹھا کے سامنے قبر پہ کھودنا جدوں مینوں پسینہ آوندا سی سونیا میری بچی اپنے دوپٹے دے نال میرا پسینہ صاف کر دی سی نالے کدی کدی مینوں پانی بھی پلاوندی ہے نالے بچی کہندی وے بابا بڑے سالاں بعد تھکیاں آئے آندیاں ہی کم کاج شروع کر لینی چل بابا گھر چل کے آرام کر لئیے کل کم کر لواں گے سونے میں بچی نال بول دئی کوئی نہیں جب میں بچی دی قبر کھود لئی میری بیٹی میرے قریب آئی میں اپنی بیٹی نو قبر وچ دھکا ہی مار دیتا میری نکی جی بیٹی نے نکے نکے ہاتھ جوڑ لے بچی کہنے لگی بابا مینوں ماری نا میں تے تیرا انتظار کر دی رہی ہے بابا مینوں نہ ماری عرض کی تھی کملی والے آ میں قبر وچ مٹی پائی جا رہا میں قبر بنائی جا رہا میری بیٹی بابا بابا کری جا رہی بچی کہندی بابا میں تیرے کولوں جوڑے بھی نہیں منگدی بچی کہنے لگی بابا میں کھلونے بھی نہیں منگدی ایک جوڑے تے ساری زندگی گزار لواں گی عرض کی تھی کملی والے آؤ جدوں قبر تیار ہون دے قریب آ گئی میری بیٹی نے آخری بار آسمان ول ویکھیا تے میری بچی کہنے لگی ربا انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا وے کدوں تک اسی زندہ مردیاں رواں گیاں ربا کیوں پیدا کرنے رو کے کہنے لگی ربا میں نکی جی نے سنیا سی ایک تیرا آخری کملی والا نبی بھی آنے والے جنہیں آ کے بیٹیاں نال پیار
سرکار کرنے جنہیں آ کے سانو رحمت بنا جانے تے بچی کہنے لگے وے آن والے آؤ ذرا چھیتی چھیتی آ جا ویکھ لے نکیاں نکیاں دیاں پیاں مردیاں ہوئی عرض کی دی کملی والے میں نے ترسنا ہویا آیا میں بیٹی نو زندہ دفن کر کے گھرے آ گیا میرے نبی نے سنیا میرے نبی اینا روئے سرکار دی داڑھی مبارک بھی گلی ہو گئی سارے صحابہ بھی پہ روندے نے کس نے آکھیا دائیا چپ کر جا ویکھ نبی پہ روندے نے دائیا کل بھی چپ کر گئے میرے نبی نے فرمایا دائیا ایک باری پھر اس بچی دی گل سنا او جیڑی محمد دیاں اڈیکا کر دی ٹر گئی میرے نبی نے فرمایا پھر سنائی حضور نے فرمایا پھر سنا 2 مرتبہ 3 مرتبہ سنی نبی پاک نے جب ماں بارے فرمایا تھا کہ ماں دے قدمہ دے نیچے جنت اس جنت دے ٹکٹ میرے نبی نے بیٹیاں نے بھی بنا دیتا فرمایا جنہوں رب 2 یا 3 بیٹیاں یا بہنہ دے میری سنت سمجھ کے انہوں نال پیار کرے مصطفیٰ نال جنت وچ انج ہوئے گا جب آ 2 انگلیاں آپس سے چل دیا نے جی میں شہادت دی انگلی تے نال والی انگلی اینے ہو بیٹیاں دا بھائی تے بیٹیاں دا باپ جنت جو میرے گوانڈ ہوئے گا اللہ تعالیٰ بیٹیاں دی عزتہ محفوظ فرمائی ماما جڑیاں ٹر گئیاں والدین ٹر گئے نبی پاک دے ماپیاں دا صدقہ جوار رحمت جگہ عطا فرمائے جناب محترم بھائی محمد الیاس جٹ صاحب دیگر برادران اللہ تعالیٰ صبر جمیل عطا فرمائے انشاءاللہ گلہ باتاں کبھی پھر کرن حاضر ہوانگے وما علینا الا البلاغ المبین صدق اللہ علیہ وسلم سبحان اللہ ایک اور سبحان اللہ